کیا بات ہے جی، نالے گرم گرم پکوڑے تے نالے جناب گرما گرم جیہڑا نا سوجی دا حلوہ۔ لو جی، گرم گرم پکوڑے نکلنے شروع ہو گئے نیں۔ سب توں پہلاں جی بچے کھان گے خربوزہ۔ آ جاؤ، آ جاؤ، ہادی، آ جاؤ بیٹا، آپی نوں وی بلا لیا۔ ہاں جی، ہے نا مزہ؟ وہ یہ میٹھے بھی ہیں اور ٹھنڈے بھی ہیں۔ ماشاءاللہ۔ ایہہ جی جیہڑے پکوڑے اج بنائے نیں نا، ایہہ اک ڈفرنٹ طریقے دے نال جیہڑے نیں نا، ایہہ بنائے گئے نیں۔ السلام علیکم، کی حال چال ہے ویرو، دوستو، سجنو، ساتھیو، ٹھیک ہو؟ میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ اچھا۔ اسیں جی گھر موجود آں، بچے سکولوں آ گئے نیں تے آندے ہی جناب اوہناں نویں فرمائش کر دتی اینی گرمی دے وچ کہ اج اساں کھانے نیں پکوڑے۔ تے بیگم بنا رہی ہے پکوڑے، گرم گرم پکوڑے بچیاں نے جناب کھانے نیں۔ تے ایہناں نوں کہیا کہ روٹی شوٹی کھاؤ، کھانا جیہڑا نا تہاڈی ماں تیار کر دیندی۔ تے بچے کہندے نیں جی اسیں کھانے جی اج پکوڑے۔ تے ہادی صاحب جناب اوہ پچھے بیٹھے نیں تے کھیڈن ڈئے نیں جناب گیم۔ تے ویکھنے آں ہادی صاحب کیہڑی گیم کھیڈ رہے۔ ہاں جی ہادی صاحب۔ جی۔ کون سی گیم کھیل رہے ہو؟ میں یہ سنیک گیم۔ چلو پھر ہاتھ منہ دھو لو بیٹا، کھانا نہیں ہے آپ نے، پکوڑے نہیں کھانے؟ جی۔ تو چلو جلدی جلدی ہاتھ منہ جو ہے نا وہ دھو لو، شاباش۔ چلو، چلو، چلو۔ لو جی، گرم گرم پکوڑے نکلنے شروع ہو گئے نیں۔ سب توں پہلاں جی بچے کھان گے خربوزہ۔ آ جاؤ، آ جاؤ، ہادی، آ جاؤ بیٹا، آپی نوں وی بلا لیا۔ آپی۔ آپی، آ جاؤ۔ اچھا۔ کتنا مزیدار ہے۔ ہاں جی۔ اس میں بیج جو نا وہ کافی کم ہوتے ہیں۔ بیج کو ہم ادھر ہاتھ کر دیں گے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہادی، آ جاؤ جلدی، آ جاؤ جلدی یار۔ جی لو۔ شاباش۔ ایک اور کانٹا اپنی مما کے لیے بھی لے کے آنا تھا۔ وہ یہ تین ہے، ایک ہو سکتا ہے وہاں پر، میں دیکھتا ہوں۔ چلو دیکھو، دیکھو۔ ہاں جی، ہے نا مزہ؟ وہ یہ میٹھے بھی ہیں اور ٹھنڈے بھی ہیں۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ صبح لے کے آیا تھا نا بازار سے۔ ہاں، اس وجہ سے زیادہ میٹھے اور ٹھنڈے ہوں گے۔ تو فریج میں رکھ دیے تھے تاکہ اچھی طرح ٹھنڈے ہو جائے۔ جب آپ اسکول سے آئیں تو یہ کھائیں۔ ابھی تو آپ کے بنانا بھی پڑے ہوئے، وہ بھی لے کے آیا ہوں میں۔ تربوز لانا تھا۔ اسٹرابیری نہیں لائے؟ نہیں، اسٹرابیری نہیں آج ملی۔ وہ تربوز لانا تھا، آپ کی ماما کہہ رہی تھی کہ تربوز نہ لانا، پھر میں وہ نہیں لے کے آیا، کل لے کے آؤں گا وہ۔ خربوزہ جی اساں کھا لیا تے ہن جی گرما گرم پکوڑے جیہڑے نیں نا، اوہ آن والے نیں۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ ہادی، جا پتہ کر کچن میں، ماما سے پوچھو پکوڑے بن گئے ہیں۔ لو جی، نال بننا شروع ہو گیا ہے سوجی دا حلوہ وی۔ تے سوجی دا جیہڑا حلوہ ہے، اوہ وی اج شام نوں جیہڑا میں اسیں کھاواں گے۔ مزہ آیا۔ ماشاءاللہ۔ ایہہ جی جیہڑے پکوڑے اج بنائے نیں نا، ایہہ اک ڈفرنٹ طریقے دے نال جیہڑے نیں نا، ایہہ بنائے گئے نیں۔ آلو نوں جیہڑا نا گریٹر تے رگڑ کے، اوہدے وچ مصالحہ جات پا کے، اوس طریقے نال بنائے جاندے نیں۔ بڑے بڑے جیہڑے آلو نیں نا، اوہ نہیں کٹے گئے۔ اگر اوہ کٹے جاندے تے اوہناں the test ہور آنا۔ ایہناں the test جیہڑا نا، ایہہ الگ ہی ہے۔ ماشاءاللہ، رمضان شریف دے وچ اینج ای پکوڑے بندے رہے ہن تے بڑا مزہ آندا رہیا۔ تے اینے کدی رمضان شریف چ کھادے نہیں، لیکن اینا کو ٹیسٹ ماشاءاللہ بیگم بناندی سی کہ دل کردا سی کہ جناب بس ایہدے نال ہی افطاری کیتی جائے۔ تے بہت مزہ سی۔ ہاں جی حاجی صاحب۔ کیا بات ہے جی! نالے گرم گرم پکوڑے تے نالے جناب گرما گرم جیہڑا نا سوجی دا حلوہ۔ اوہ وی جناب آ گیا۔ ہادی صاحب، کھاؤ مزے نال سارا کجھ۔ لو جی، بچیاں دے نال تھوڑا کر لیا سا انٹرٹین، مزہ آیا ٹھنڈا ٹھنڈا خربوزہ کھان دا اور نال گرما گرم سپائسی پکوڑے کھان دا۔ امید کراں گے جی ساڈی ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو اچھی لگے تے ویڈیو نوں اک لائک کر دینا تے میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی نئی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔